چین گولو تے پھر کے ساری درین گولو بے چین لوگو چین گولو تے پھر کے ساری درین گولو قدم قدم تے یزید ملسن خدا دے ناتے حسین گولو بوالے بلند سالوا التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم یا محمود بحق محمد المصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم یا اللہ بحق علی المرتضی علیہ السلام یا انت فطر السماوات بحق پاک سیدہ طاہرہ عالمہ غیر معلومہ سین یا محسن بحق حسن المجتبہ علیہ السلام یا قدیم الاحسان بحق حسین مظلوم کربلا علیہ السلام رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما یا سریع الرضا اغفر لمن لا یملک الا الدعاء فإنک فعال لما تشاء یا من اسمہ دوا وذکرہ شفا وطاعتہ غنا ارحم من راس مالہ الرجا وسلاہ البکا یا سابق النعم یا دافع النقم یا نور المستوحشین فی ظلم یا عالم لا یعلم صلی علی محمد و آل محمد و اجل فرج قائم آل محمد 14 دا خالق اللہ عشر محرم الحرام دیاں تمام مجالس سزا قبول و منظور فرما تمام عزت زی وقار عزداران امام مظلوم کربلا دا ماما بینہ دیاں مرشد زادیاں دا اس مقدس طاہر مقام تے ٹور کے آیا سنی شیعہ دا قبول و منظور فرما تمام بانیان دی محنت کاوش بلخص سیدہ بادشاہاں دا فرش عذاب اچھایا سیدہ دربار عالیت قبول و منظور فرما قرآن و اہل بیت دواستی مولا رضا بادشاہ دے پاک خزانے چون مظلوم حسین دے روان علیانوں اتنا رزق عطا فرما فرض قرض لہا کے شام علیہ او بازار ونج ویکھن جتھے علی دیاں بہ کے ٹر دیاں رہیاں سبحان اللہ ہر مجلس جے دعا مقدرانا اللہ حسین دے روان علیانوں اتنا رزق عطا فرما کربلا بھائی جان او مقام ونج ویکھن جتھے بہن 70 قدم تے ویدھی رہی تے بیرا کشدہ رہیا جتھے بابا حامد بہنہ دیا زمین اچھیو میں حسین دا سجدہ وینیاں کربلا دا غریب فرماویا زوار صاحب زمین جھکیو میں نو بہنہ کشدہ نہ ویکھن اور زمین چو آواز آویا تو علی دلالیں تو او بھی تو علی دی دھیئے میں کہندی منہ کربلا دا غریب فرمائندہ انہیں چکار جی میں میری شام دی قیدن بہن آتی ہے اس شام وانج میرا سجدہ بچاونا ہے اللہ انہا سارے انہوں 14 دی زواری نصیب فرما حسین بادشاہ دے زخمی ہتھاں دا صدقہ جتنے دربار حسین اچھ ہتھ بلندن انہا ہتھاں دا صدقہ جڑی یاری علی دیوار بہن رو کی آتی آئی ایک آتی انگلیاں 4 کی ہوئیں سبحان اللہ اللہ جتنے ہتھ بلندن جتنیاں دعاواں دل چک دن ساریاں دعائیں مستجاب فرما مالک اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرما زیادہ ماتمیاں دی دعا ذمہ خالی جھولیاں لے مولا حیاتیاں لے بیٹے عطا فرما جنہاں نو دیتے نہیں انہاں دیاں وڈیاں زندگیاں دراز فرما جنہاں ذکر جتنی کاوش کیتی ہے پانی دا گلاس ہی حسین بادشاہ دے عزدار نو بیوایا سنیے تے بامے شیعہ ہے مالک اللہ دربار عالیہ ڈیوٹی قبول فرما اجر عظیم عطا فرما ساڑھے پردے علی محمد وقت دے حسین یعنی وارث خون حسین دے خروج تاجیل فرما دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات بہت بڑی مہربانی بہت سونا استقبال تو دعا دا کیتا جڑے بندے گئے ہو مولا تو بار بار لے ونجے بھائی جان تے جڑے نہیں گئے مشہد مولا امام رضا دے حرم جس لئے درود شریف پڑھیا منجنے انہیں معلوم ہوتا ہے کوئی جنت دا محول ہے ایڈا سونا درود پڑھو مشہد مولا رضا دا حرم یاد ہے اللہم بسم اللہ الرحمن الرحیم صلوات
قبول کریں جی بسم اللہ سونے استقبال تے دھی چوں سالاں دی جا کے تیرے پیو دے وسدے ہے وہ شہر دے وچ ہے پتر دی چھیکڑی اللہ جی بسم اللہ نوکرہ مولا شفا عطا فرماوے اچھا بابا نوکرہ ہزار باری آکھا آیا بکیے مادی قبر ہوتے تے دی چوں سالاں دی چاکے تیرے پیو دے وسدے ہے وہ شہر دے وچ ہے پتر دی چھیکڑی جندے ہاتھ بڑی عباس دا صدقہ ماتمی عزدار بابا حامد رو رو کے کھڑا دے تو ماں جو ہے تینوں دسڑ آیا تے گل غربت دے حالات تیرے شہر چکل میں ہے وہ لائے ویسا وہ سونے اکبر دی جی بسم اللہ زوار صاحب نوکرہ ایک گالتا جی بسم اللہ بابا ایک گالتا بھائی جان حسین بادشاہ نے ماں نال کی تھی جڑی آلیہ زین نے بھرا دے نال گل کی تھی وہ سناونا چاہنا رو رو کے بی بیا دیئے پیا امن دا شہر چھڑے دا ہے تے اے دردان دا گل دستا سیدہ راضی ہوئے حسین بادشاہ دی بہن توڑے تے راضی ہوئے ہر بندہ ہے کر کے روندہ پیا منت کر کے پیانا حسین دا سب تو چھوٹا جی عزا کے ہائے کر کے رونا کر بابا فدا کیوں آکھے ہائے ہو دی اثرت ہے جڑی نو بھراوہ دی لاش تو ہن لگی ہے جی میں لگ دئی کو جا رو رو کے آدیا حسین سیدہ راضی ہوئے اچھا بابا جی پرانے دردہ دے ایک دردہ نال وین سنے نا جیندے ہاتھ بڑی عباس دا صدقین ماتمی عزدار انگار بائے کے امان دے دور دے ویچ کی تلے کھابے نہ بھرائے داس کتنا خرچے صدقنا ہاتھ کام گئے جس داما آئے لکھن لگا شابیر دیپا کر دائے بی بی آدھی میری لکھ پیشی دربار اللہ مان یہ تبائی کر بتا دماں جی بسم اللہ بابا میں نہ کرا ٹریا بسم اللہ بابا جی میری حسرت اتنی نہیں ہے جتنا سونا تو استقبال کیتا بابا ہاتھ نہیں جوڑنے بنا کرا ٹرے آوے دے ویر بھنی دا وطن کلو آج مولا گئرا کے کنجیا دیتیا دی دکھیا کو سید مسافر تھا کولا امیر بندہ جڑا ہے نہیں کر سکیا جی بسم اللہ بابا میں نوکرہ بابا میں نوکرہ کنجیا دیتیا دی دکھیا کو سید مسافر تھا کولا کے
بابا میں بیمارا سخت لچارا گلیاں حوصل پاک مزارا بابا گلیاں ڈاڑھی رلیاں قدم والے آسو دے و تسلیاں لگڑی حویلی دے وچ بابا ہمارے سامنے بون پر لاگے ترے آوے دے ترے آوے اللہ مان بابا نوکر جی بسم اللہ ہاتھ نہیں جوڑنے ترے آوے دے ویر بھڑی دا اللہ مان بابا تھوڑے یہ حوصلے جاؤ اچھا بابا میں فضائل نہیں کریں گا چار دکھ سنیں نا تھوڑی اکھی دی فرات تبدیل نہ کرا بابا حسرت ترائے محرم رومن آئے یہ دیاں بہنہ نال لے کے بابا زوار فداؤ سارے رومن آئے کہ سارے جتنی جھولیاں پھیلائی بیٹھے ہو تھوڑا جیا حوصلے جا کے اساں سارے ذاکر بابا حامد حسین اساں سارے ذاکر بھائی اسد عباس اساں سارے ذاکر دا محرم تائیں تیاری پڑھ دے رمائے مکدی نہیں کوئی وطن تو سوکھیاں ٹوری ہیں آئے ہو میرا اللہ اللہ مان مرحبا جی بسم اللہ 119 مریم دا جنازہ لائے کے ٹور بھی اکبر دا بابا سبحان اللہ جنازے آنے اچھا ایک وین پڑھیا ہے راتی ایریاں لے بارگاہ دے وچ مجلس اس تے موک گئی وہ وین سناوا چاہ جی بسم اللہ نانکیاں گلیاں دے وچ کھلو کے جڑی حسین بادشاہ نے گل کی تھی وہ سنے نا بابا جی میں گوں لوگوں او حسین دلا میں آج جھوکا لڑائی وینا ماتم میں گوں لوگوں او حسین دلا میں آج جھوکا لڑائی وینا ازادارو ان تک داری آیا میں نہیں آدھا جی میں کناد سرگار کھڑا دے مدینے وقت ہم نہیں ولنا میں ثابتا گا ہم گئی وے جی بسم اللہ بابا میں نوکر جی بسم اللہ ہزار واری بابا جی انہا ہتھا نہیں خیر ہوئے ماں حسین دی راضی ہوئی چند بندے بابا حامد مدینے دے لوگ سامنے آئے نادر مولا کہیں تو کوئی ہک پیا کردو وے رومن دی آواز نہیں مکدی توڑا تا یکا گھر ٹوڑے ہوئے دے رومن دی آواز کوئی نہیں رنہ اکبر دا بابا رو رو کے پیا دے اے دھیاں پا کہ محمد دیا اے باہر آیا تے مار گئی جنازے پا کہ بھیڑا دے جی بسم اللہ بابا جنازے پا کہ بھیڑا دے میں پڑھنا آدھے میری او بھیڑے جڑی نانے دی سرید ادھیرا بسم اللہ نوکر ہم آدمی ہاتھ نہیں جوڑنے نوکر اے دھیاں پاک محمد دیا تے باہر آیا اے مر گئی جنازے پاک بھیڑا دے میں اپنے عظیم مدائے بابا جی ڈھیر واد دزوار آدن اس کو وڈا تمس ہے بھی کوئی نہیں اکبر دبا
बाबा मदीने दी गली च रो के आदा खड़ा है ए धिया मोहम्मद दिया ते बहराया मर गईया जनाजे पा थोड़ा जी हौसले चाहो मैं दसना चाहना अली दियां धियां केटियां औखियां टुरियां बाबा फिदा जवा अपना जवारो तो दुआ करे सो जनाब फजल दी अम्मा ते उठे आए निथे अब्बास मौला जनाब फजल नु हां ते समाई पया रो रो के पया दे ओदा हसन जींदा होया तैनू कदा ही न छड्डा हाय मेरा अल्लाह ओदा हसन जींदा होया तैनू कदा ही न छड्डा किदा ही भिरा वैंदा है ते बहन वंजण नहीं देती इन उठन बाबा जी जनाब फजल मिट्टी ते झड़न जल्दी नाल आके एक हथ रखे आली हसनैन दे कदम थे एक हथ रखे हुसैन बादशाह दे कदम थे रो रो के खड़ा दे कहीं रुआए ने इंशाअल्लाह कदी न रोवो मेरी सैन फरमाया मेरे हुसैन नु गौर नाल वेख ला मातमी ज़दारो जदा आख्या ना गौर नाल वेख ला आदा मैं इंज तिलावत करना जिवें हर रोज कारी कुरान दी करंदा है बीबी ने फरमाया गौर नाल वेख ला जेड़े मातमी दुआ ला दे रोंदे बैठे हो थोड़ा जी हौसले चाहो मैं चार जुमले सुना लवां तुहानू गौर नाल वेख ला मेरे हुसैन ते कोई जख्म दा दाग तो कोई नहीं चुप करके अब्बास मौला बहरन भाई मोहसिन हाथ जोड़ के मातमी संगत दे सलारो ते जितने तशरीफ फरमाओ सारे मेरे वास्ते मोहतरम हो मातमी अज़ादारो अब्बास मौला दा बाणा अली दी धीरो गया दी गाजी जमानत नहीं देंदा आदे बीबी जमानत देना एक वादा तुसाई बहन बिरा करो हर मैदान चिन्ने आखसो अगर हर मैदान चाखसो तुहाडी चादर दे इज़ामे ना तेरे हुसैन दे इज़ामे ना अल्लाह मरहबा मरहबा शायद मैं पूरी तैयारी न पढ़ सका आदमियों ज़दारो जी बिस्मिल्लाह हाशमिया दे झुरमट दे विच बाबा हामिद सितारियां दे विच जिवें चन्न सोहना लगदा है भाईजान हुसैन बादशाह आखिरी वारी नानकी गलियां च टुरे है बत गरीबां दे भाईजान कोई दिल नहीं दुखे होंदे न रो रो के पैदन गाजी आज तो ही मैनू गरीब जाता है आदन मौला किवें गरीब जाता है आदन पहले कांड दे पिछू टुरना हो आज मेरे नाल वदा टुरना है आदा मौला पहले ते आज टुरने च फर्क बढ़दा है पहले टुरदा मु नौकर बन के आज पिया मना जामिन बन के आदा सामने टुर नहीं हो सकदा जो तू पाक बतूल दा पुत्र है सुभान अल्लाह हुसैन बादशाह फरमाया नहीं गाजी तेरे होंदिया मैं हुसैन किसे कुछ नहीं आखना जदन तै लह बैना हर के आखना मारो दियां बहना दा मान लह गया अब हमें वलीद दा दरबार वाकया थोड़े बच्चियां नु याद घंटे दा मेरा मजमून है थोड़े टाइम में मुकैना वलीद दा दरबार इने मोड़ के वेदे पैन पुत्रा भिरावां नु पाया ते उन्ना आख्या कोई भिरा ते पुत्र नाल ना आवे जेड़ा बंदा हाय कर सकदा है इसलिए आख्या ना कोई भिरा ते पुत्र नाल ना आवे
زوار صاحب ہر کوئی روک گیا ہے، عباس مولا ٹرنا شروع کیتا ہے، حسین مڑ کے ڈٹھا ہے، غازی تینوں میں نہیں آکھیا، انہاں آکھیا بھیرا نال ناوے، ہاتھ جوڑ کے آدھا مولا انہاں بھیراواں دا روکیا، انہاں نوکراں دا تو کوئی نہیں روکیا، آدھا مولا تو کرسی دے بویں میں تیری نلین صاف کرے سا، ہر بندہ اکسی غازی بھیرا نہیں غازی نوکر، سبحان اللہ جی بسم اللہ، جڑے مضمون سنن دے آدھی ہو، آدھا نہیں عباس یہ تو تیرا پیار ہے، لیکن ہر بندہ نو پتا ہے تو علی دا فون ہے، نالے اے دروازہ کوئی خیبر تو وزنی نہیں، میں اللہ اکبر کی صدا بلند کرے ساں تو آونے، ماتمی عزدارو علی اکبر دا بابا اندر آئے، انہا کمینے کوشش کیتی ہوئے، یبنا رسول اللہ جیسے لئے تشریف لائے کہ آمین کوئی بندہ کرسی نہ چھوڑے، حیبت امامت تو زوار صاحب ہر بندے تو کرسی چھوٹ گئی ہے، انہا کوئی نیجس یا کاغذ سامنے کیتا ہے، پتہ نہیں ہون کیڑا بندہ ہے جڑا آئے نہ کر سکسی، حسین بادشاہ رو کے پیا دن اے شام اچ لکھیندہ رہی ہے، اسا مدینے بہن بھیرا پڑھ دے رہے ہیں، آئے میرا اللہ امیر آئیو بندہ جائے ہے نہیں کی تھی، اے حالی تائیں دین اجاڑن دا تساں سوچیا نائی، اسا بہن بھیراواں دین بچاون دی سوچ لئیے، اجا تائیں تساں کاغذ لکھ دے پیا ہے، میں آلین واقعہ ہے ویڑے جٹرنا سکھیا کر، جی بسم اللہ سبحان اللہ، اللہ ہے قبول کرے، مجھ جیسے کی بیعت نہیں کر سکتا، انہیں روندے ہوئے اکبر دے بابا بہر نکلے نا، تے کسے بندے بابا حامد گل کرنی ہوئے نا مولا حسین نال، روب امامت تو گل نہ کر سکتے، سارے جناب عبداللہ بن جعفر تیار دا اوہلا بنے دیان، جناب عبداللہ بن جعفر تیار رو کے پیادن، کیوں روندے ہو سا کوئی غریب آئیں، آیا میرا اللہ مدینے سید سوڑے بستے آن، آدن مولا کیوں روندے ہو سا کوئی غریب آئیں، سید آدم میرے کو بیعت منگ دین، آدن وقت سچ رومن دی گال نہیں، چار لی توڑے نال ہیں، سانو چار گھوڑے دیو، چار تلوارہ دیو، ادھا واپس سائیں جدہ کوئی کمینہ کسی شریف کو بیعت نہ منگ سی، حسین فرمائے دے نہیں عبداللہ اللہ دی حجت تے واجب ہے، تبلیغ کرے، اگر تبلیغ دے نال دین نہ بچے تو وطن چھوڑ دے وے، کلہ نہ چھوڑے ہائے کریں بھائی، کلہ نہ چھوڑے دیاں نال لائے کے ٹور پوے، آدن مولا جڑے بندے ہائے پہ کر دے ہو، آدن مولا ونجنا تا ضرور ہے، لیکن ہکا منت لاؤے دساؤ ونجنا کہیں، آدن میرے اکبر ونجنا آدن بسم اللہ ضرور لائے ونجو جو توڑا نانے دیا شکلہ لائے، آدن میرے قاسم ونجنا آدن بسم اللہ ضرور لائے ونجو جو توڑے حسن دا یتیم رو رو کے آدن میرے علمال عباس ونجنا آدن ضرور لائے ونجو توڑیاں بہنا دمانے، زوار صاحب جدا کیا میرے اصغر ونجنا جناب عبداللہ مٹی تجھن پہنا، آدن مولا صدارہ دیا دا اصغر عراق دے اوکھ جنگلنا، اماد بغیر کی میں وسیع حسین رو کے آدن عبداللہ نہ روا، کل اصغر نہیں اصغر دی امائی نال ونجنا ہے، کل اکبر نہیں اکبر دی مائی نال ونجی، بسم اللہ مرحبا تیاری کروین سنوا، ماتمی عزدارو جدا کے عباس دی بہنی نال ونجنا ہے، میری بے اولاد بہنی نال ونجنا ہے، اگر کوئی ونجن دیتا تا میری آلیہ نال ونجنا ہے، جلدی دنال جنت البقیہ چاہنا، آدن سین میں چاچے علی نال وعدہ کیتا ہے، میری زندگی جتوڑی دین روسی ہون روندیاں گزر ونے نوکر تے نرا، اللہ مرحبا مرحبا سیدہ راضی ہوئے، ہاتھ سار یسینے تے ضرور آوے تاکہ تیرا ماتمی شمار ہوئے، بابا جی ہو گئیاں تیاریاں، چھوڑا تے مہر اللہ بابا جی، ہو گئیاں تیاریاں، آلیہ سینڈ ہو کے آدھر حسین میں جلنا ہے، آدھر بہن اگر تو نہ ونجے تیرا حسین نہیں بچدا، اکبر دبا برو کے فرمائدن اگر تیرا شوہر اجازت نہ دے میں نہیں لے کے ونج سکتا، ہاتھ جوڑ کے آدھیے ترائے جمادی حسانی یاد کر جدا ماں دنیا تو ٹردی ہوئی ہے، میں نو اماں کیا ہی میرے حسین کا خیال رکھے، میں تیرے نال بہن بن کے نہیں ماں بن کے گزاری ہے، آج تھوڑی دیر میری خاطر کھڑا
دا تھک نہیں پیا ماتمی عزادارو آلیہ سینائن پہ کی تو ساوری حویلی چا بابا حمد بی بی اتھے بین جتھے سوالی باندھے آنا جیویں جو دھیاں میری سین دیاں بیٹھیاں نا جلدی دنال بابے دے قدمہ دے جان پہیاں رو گیا دین بابا بھاوے جو تو امیر غریب ساڑی ہمیں نہیں ہے آدن کتنی دیر ہو گئی ہے ساڑی ماں مٹیاں تران دی بیٹھی ہے جناب عبداللہ رو گیا دن آئیو تسبیبہ کمل قادی کیوں خاکتے باہے گئی ہے حیران ہمیں اچھا بابا جی معافی مانگے ایک جھولی پھیلا کے دعا منگی کرو شالک تھی دبے کمان نہ مکے رو رو کے میری سینہ دیئے سامان بندھی دے میں کھائی آوان ویڑے اپنی ماں اپنے واری ہے وہ بند تھی دنوا میں دے پہ کیا دے در ٹریا ویدے ویر بھنی دا وطن کلو آج مل گئرا کے کنجیاں نتیا ٹریا ویدے مالک مرسل قبول فرما میری پاک موزم سینی نہ تھا اچھا بابا ٹریا ویدے ویر بھنی دا وطن کلو آج مل گئرا کے ٹریا ویدے کریم اللہ مرسل قبول فرما مالک اللہ انہاں دی محافظت فرما ماما بہنہ دیاں دے پردے سلامت فرما جتنی دعا مدامن جرخ دن قبول فرما قرآن و اہل بیت دواستے اجر عظیم عطا فرما سیدہ بادشاہ دی محنت قبول فرما اللہم صلی اللہ اچھا بابا نہیں مڑ ایک معافی مانگ کے موہر اللہ وین سو اینا چھوڑی ویندہ کوئی علی تے میں وین پڑے اس کے بعد مجلس ہو گئی جناب عبداللہ بیادن اٹھی کھلو مٹی تو متا عباس نہ ویکھ رو رو کے پیادیے سوالن بانا کہ آ گئی آمنو مٹیا تے باون دے جناب عبداللہ دن عباس دی سینے اکبر دی مائے حسین دی بھیڑے مٹی تے کیوں بیٹھی ہیں رو رو کے پیا دیے میرے اکبر دی شاہ